पाकिस्तान में शफाफ बजट से मुतल्लिक सेंटर फॉर पीस एंड डेवलपमेंट इनिशिएटिव अपनी सालाना रिपोर्ट जारी कर चुकी है, जिसमें वफाक और सूबाई सतह पर बजट साजी के दौरान की जाने वाली कोताहियों की निशानदेही की गई है। اخبار لگے کہ اس کی منم جو تھی دفتر کے ہوئی بیدا اسمبلی کے بالکل اسمبلی کے ہوں پیش نہ گئی کمال کے اسمبلی کے پیش کی نو دا دا عوامی نمائندگان شو دا سٹیک ہولڈرز کے دا زمون کے ناظمین شو دا زمون کے ٹیچر دا بلک کمیونٹی دا پریس پریس پایا دا پکار دا پریس تا فورا شی پریس تو سپور یو دستاویز نہ در اگر ہے چھیرا دا مونگا بجٹ دور کے آگا شو دا ملک کے دا اس کے منہ مونگا کرپ تروانی ہو دا اس کے منہ جمونگا فلانی فلانی لگے تروان دی सिटीजन नेटवर्क फॉर बजट अकाउंटेबिलिटी के इश्तराक से डिस्ट्रिक्ट प्रेस क्लब करक में मुनक्किद होने वाली ब्रीफिंग से इजहार ख्याल करते हुए जहनजेब जानी का कहना था कि हमारी तंजीम न सिर्फ बजट साजी के अमल में शफाफियत लाने के लिए कुशा है, बल्कि ये अंदाज़ा लगाना भी मकसूद है कि पाकिस्तान में बजट से मुतल्लिक मालूमात का हुसूल किस हद तक मौसर है। مارچ نہ بلکہ دا بچ جو جو جون کے دا پاس کی بجٹ نو مئی اینڈ کے اوپر فورن دا انگلش کے او اگر ٹف انگلش کے اگر ٹول بجٹ تیار کی اگر پروپوزل تیار کیا ٹول شمنا اس کی منت تیار کی او اگا بجٹ کا پیانے چکم عام دستر لگ مو خدا ہو رو چکل دا عام تا بجٹ تا پیش کے نو سادہ ایکسل اگر کی دا واج سباستا ہو او بار ملک والے کم خلق گیا خطا تا ڈونی پیسے اس تک لگے دی ذریعہ مبادل تر تا رزی لگے دی نو دا مون دا وڑو چیر دا زمون بجٹ کا پیان دی دا بار ملتا ہر یہ پاکستانی چکم پاکستانی ٹیکسز ٹیکس ہولڈر دے اگر تا دیش ایک سال کی اگر کے ساتھ اردو کے واسطہ چی خلق اگر پڑھو گی سی پی ڈی آئی کے کوارڈینیٹر کا کہنا تھا کہ بجٹ سازی کی شفافیت کو جاننے کے لیے وفاقی وزارتوں اور صوبائی محکموں کو معلومات کی حصول کی 150 درخواستیں بھجوائی جا چکی ہیں، جن میں وفاق 36 میں سے 6 جبکہ چاروں صوبوں کو ارسل کردہ 114 درخواستوں میں سے خیبر پختونخوا 2 اور صوبہ پنجاب 4 کے جوابات دے چکی ہے۔ اسی طرح بلوچستان اور صوبہ سندھ میں معلومات کے حصول کے کسی بھی درخواست پر کاروائی عمل میں نہیں لائی گئی۔ چکل ادا تا سو بجٹ کو ریلیز کوئی یا بجٹ دے پارا کر سر دل اڈویز دا کے تین آگا دے سٹیک ہولڈر دے یو عوام دا یو ایلڈرز آف دے کمیونٹی دی اور یو گورنمنٹ دے دا تین والا شرکت سره دا بجٹ باندې بو دا بحث کی یغا کی یرا تکلا بل بجٹ پکار دا چې دا بجٹ کم نبی کار والا بجٹ نو مارچ پر اگے کے دا سرکولر ایشو شي ټول دا مارچ پا خپرې دا چې دا په دسمبر او په جنوري پورې هم دای دا کے دا پټ ستی د خلکو ته نه خي دې طریقه کار دا چې دا مارچ کې دا ایشو شي ٹول محکمہ تو ادا غشی او مارچ کے دا با پس تفر کو دلار شی چی دے باندے بیس مباحثہ ہو شی مارچ اپریل مئی جون مئی کے خوند چین چار مہینے کم اس کم دا پکار دا چی دسمبر دے کے دا دو نہ ہوگاڑی بے دا مارچ کے چکم دا نو دے دے باندے بیس مباحثے دے پرا دا کمیونٹی دا فٹ شی لیکن دا دسندگی جانزیب جانی کا کہنا ہے کہ اگر حکومت کو ملک و قوم کی ترقی واقعی عزیز ہے تو بجٹ سازی کے سالانہ عمل میں ہر مکتبہ فکر افراد کی رائے کو شامل کرنا ہوگی، تاکہ معاشرے کے بنیادی ضروریات کو مد نظر رکھ کر بجٹ میں ان تمام منصوبوں کو شامل کیا جائے جو کہ نہ صرف کسی شعبے یا علاقے کے عوام کے لیے ناگزیر ہیں، بلکہ معلومات تک رسائی اور بجٹ سازی میں شراکت داری ان کے بنیادی حقوق میں شامل ہے۔